وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. ایک دفعہ اچھی سبحان اللہ کہہ دیو آمینا لکھا ہون تینوں مبارکہ آمینا لکھا ہون تینوں مبارکہ آمینا لکھا ہون تینوں مبارکہ تیرے گھر نبی دا امام آ گیا آمینا لکھا ہون تینوں مبارکہ تیرے گھر نبی دا امام آ گیا دنیا ساری عزلتوں سے جیندی منتظر رب دلے کے آخری پیام آ گیا آمینا لکھا ہون تینوں مبارکہ آمینا لکھا ہون تینوں مبارکہ تیرے گھر نبی دا امام آ گیا جگت بہارا آیا آقدر آن تے پورا مشہور نماز سارے کھل کے اج پڑھو کعبے وچ نماز